اپنا ہووے یا کوئی بیگانہ حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا اپنا ہووے یا کوئی بیگانہ حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا 1 لکھ تے کئی ہزار بھی آخر جواب دے گئے 1 لکھ تے کئی ہزار بھی آخر جواب دے گئے جانے حسین پاک تے نانا حسین دا جانے حسین پاک تے نانا حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا بھائی جام طالب حسین دے بیٹے محمد عارف مرحوم دے عیسیٰ علیہ السلام آتے تو ساسا سارے کٹھے تیوں دعا ہے اللہ تعالیٰ اس بھائی دے درجات بلند فرماوے اللہ تعالیٰ لواحقین کو صبر جمیل تے اجر عظیم عطا فرماوے حضرت علامہ مولانا حافظ نور محمد صاحب تشریف کھینن اکھدا ہوون نہ ہوون جری کہیں دے غم وچ نم کینی اکھدا ہوون نہ ہوون جری کہیں دے غم وچ نم کینی سر دا کوئی بھی فائدہ نہیں جرا در اقدس تے خم کینی سر دا کوئی بھی فائدہ نہیں جرا در اقدس تے خم کینی او آدمی ہے انسان تا نہیں جندے دل وچ درد علم کینی اکو ساتھی مردہ دم سمجھی جے کو پاک حسین دا غم کینی اکو ساکی مردہ دم سمجھی جے کو پاک حسین دا غم کینی پاک حسین دا ذکر مہی واسطے کرنا پڑا کہ اہن سید الصابری تے اج وقت ہے صبر کرندہ تے صبر دیوان جائیں ویلے کوئی حادثہ کوئی غم پیش آوے تو سید الصابرین دے صبر کو یاد چکے بھی انہیں کتنے صبر کی اپنا ہووے یا کوئی بیگانہ حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا اپنا ہووے یا کوئی بیگانہ حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا 1 لکھ تے کئی ہزار بھی آخر جواب دے گئے 1 لکھ تے کئی ہزار بھی آخر جواب دے گئے جانے حسین پاک تے نانا حسین دا جانے حسین پاک
تے نانا حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا عرشی تے فرشی سارے تسلیم کر گئے عرشی تے فرشی سارے تسلیم کر گئے کائنات تو ہے اعلیٰ گھرانہ حسین دا کائنات تو ہے اعلیٰ گھرانہ حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا محشر کے روز کولو پوچھنا بھلا ہے کہ محشر کے روز کنو پوچھنا بھلا ہے کہ محشر کے روز کنو پوچھنا بھلا ہے کہ چہرہ جو بن گیا ہے دیوانہ حسین دا چہرہ جو بن گیا ہے دیوانہ حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا اپنا ہوئے یا کوئی بیگانہ حسین دا قرضہ لہا نہیں سکدا زمانہ حسین دا نہایت محترم سامعین دعا ہے اللہ تبارک و تعالی جام طالب حسین صاحب کو صبر جمیل اجر عظیم عطا کرے کیونکہ اے مہینہ مقدس ایسا مہینہ ہے کہ جن دے وچ اللہ کریم دوزخ دے دروازے بند کرا چھوڑے جنت دے دروازے کھول چھوڑے اور ای مہینہ مقدس دے وچ ہر گھڑی میرے رب دی رحمت بستی ہے اور ہر روز اللہ تبارک و تعالی ای مہینے دے وچ لکھاں گناہگاریں کو معاف کرے تے جمعہ دے جہاڑے اللہ کریم اتنی گناہگاریں کو معاف کرے لے جتنی پورے ہفتے دے وچ گناہگاریں کو بخش دیتے سی اتنی تعداد جمعہ دے جہاڑے دیہدہ بھی تے رات بھی بخش دیتے وہ بچے دی قسمت اصل گال ہے زندگی دی جتنی کوئی محلت کھیلنا ہے اتنی ہوں گزارنی ہے مال میرے کریم دا ہر شے ہوں کریم دی وہ جائے ویلے چاہے جیری شے چاہے سنبھال دیون والا بھی ہو تے گھنن والا بھی ہو جائے ویلے او کوئی شے گھن دے تے ہونگا بندہ دے مولا الحمدللہ مولا تیرا شکر ہے جے عطا کی تی حوی اے دولت تامی تیرا شکر ہا جے کر واپس کر کے تھے تامی تیرا شکر ہے کریمہ ہر حال وچ تیری حمد نہ ہجر اچھا ہے نہ وصال اچھا ہے جس حال میں یار رکھے وہی حال اچھا ہے
کریم جرے رنگ چ رکھے جرے حال چ رکھے انسان کو چاہیے ہر حال چ شکر ادا کرے ہندی حمد کرے اللہ کریم دے پاک مہمان دی جرے بندے عزت کیتی ہے جڑا بندہ اندی قدر کیتی کرے دے اللہ تعالی دے گناہ معاف کر دے دے قبلہ حافظ صاحبوری رمضان المبارک دے فضائل بیان کر دے اور میں ایک واقعہ قرآن پاک نے عزت دا بیان کر دے یہودی بلکہ مجوسی آتش پرست بھاپ پرست جے کر رمضان المبارک دی قدر چا کرے تا میرا رب کو ایمان دی دولت عطا چا کرے مدینے دے اندر بارش تھی ہے ایک صحابی دی چھت ڈھے پئی اس صحابی کیا کیتے کہیں چا کریں تے یا بہولا جت سی ولگے پچھلے پاسو مکان دے دیوار کو پٹیندہ کھڑے چھت نہیں چیندہ بال پلن دیوار کو پٹیندہ کھڑے لوگیں پوچھے یار حق بندے تو چھت اٹھا اپنے بال کڑھ کہ بال دی پرواہ کہنی پہلے ای پاسو ہے پترالا جندے وچ چند ورکے پاک قرآن دے رکھے ہم جے تونی ہنے کو نہ محفوظ کرے ساو تونی بال نہ کڑھے ساو جائیں ویلے او ورکے چاہتن پاک رسول دے صحابی خیال کیتے نے بارشے بڑکیرے پاسے ونیا نال یہودی دا گھر ہاں کنڈی کھڑکئیے نے او یہودی دی گھر والی جواب دیتے کون بی بی میں رسول دا صحابیہ مسلمانہ مہربانی کر اے رات بھی رات چند ورکے قرآن مجید دے اپنے گھر رکھ جا میں اپنے بالے کو کٹھے نہ ون او بی بی چند ورکے گھن دیئے اے اندے چھت چندے اپنے بالے کو کٹھے دے تے او بی بی دا گھر والا آدھے دے جائے میں لے دے آدھے اے کیا چاہتی کھڑی آدھیے نیک بختہ اے مسلمانے دے پاک قرآن دے ورکے نوہے چاہتی کھڑیاں کیوں کہ مسلمان ہمسایہ ہاؤ ہو دے گے امانتا ایک رات واسطے نیک بخت بھلا پچھا ہاوی جو ہے ورکے رکھی دے کی تھے کہ میں پچھا تا کیری جاتے رکھی کہ وڈی غلطی کی تھی جے کرا سارے کھوچالے وچ نہ رکھی دے ہومن مسلمانے دے رب دے مجرم بنوے سوں جے کر رکھوں سفیر تے نہ رکھی دے ہومن اسا مجرم بنوے سوں پیٹی وچ رکھوں تے نہ رکھی دے ہومن بلا بھی مجرم تھی وے سوں ہن ایویں کر پہلے میں غسل کرنا نوے کپڑے پہنا خوشبو لینا پہلی ادرات میں کو میں سر تے رکھڑ سا دوجھی رات تو سر تے رکھڑ اساڑے سر کنو بھی کوئی قدر والی چاہ گئی او جوان تھاتے کپڑے نوے پاتے نسی خوشبو لئیس قرآن پاک دے او چند ورکے چاہتے سر تے رکھڑ دے ادھرات جیملے تھئیے گھر والی اٹھا لے سی ہون دوئی میں کر توی غسل کر کپڑے بھی نوے پا خوشبو بھی رات مسلمانے تھے قرآن پاک تھے چند ورکے چا یہودی کیوں چاہتے ہیں ورکے تو کتھا رکھے ہیں کیوں رکھے ہیں قرآن پاک کی عزت کرنے ایمنہ مارکا قرآن پاک دی عزت کرن واسطے یہودی سر تے رکھے تے مسلمان قسم چامن واسطے سر تے رکھے آئے یہودی کرن لگے عزت کرن واسطے سر تے رکھے تے مسلمان ہے جہاں قرآن کو منن والا ہے قرآن پڑھن والا ہے
او جائے میرے سر تے رکھے دے قسم بس دوجی حضرات و بی بی سر تے رکھی کھڑی ہے میرے پاک نبی صحیح فجر دی نماز پڑھاتے فرمایا صحابہ جی آقا فرمایا جلو ہک جاتے جلنے ٹردے آئے ہوں یہودی دے در تے کنڈی کھڑکئیے نہیں یہودی باہر آئے جائیں لے ڈٹھ سی آقا کریم آئے کھڑے پوچھنا کریں دے حضور کی میں تشریف گھرنا آئے ہو آپ نے فرمایا یہودی آئے اللہ دے قرآن دی عزت کی دیئے میں محمد تیری عزت کرنا یا کھڑا میں نہیں چاہتا تو دوخی رہے کیا میرے محبوب دے منہ لفظ لکھتے یہودی دی تقدیر تبدیل تھی قسمت سمر گئی ہے عرض کرے دے محبوبہ جے کر میرے دروازے تے آ گئی ایمان دی دولت نے مرتے کلمہ پڑھائی گھر والی کو سجدے نیک وقت اسا قرآن پاک دی عزت کی دیئے سے ہاسے یہودی قرآن پاک کو عزت والا سمجھتے عزت کی دیئے سے تے جرہ رب عزتاں دے دے ہودہ محبوب سارے دروازے تے اسا قرآن پاک دی عزت کی دیئے سے رب ساری عزت کی دیئے دوزخیل سی بنائی جنتی بنائی جنت عزت والا ویسی نا یہ نا صحیح جنت عزت والا ویسی تے جے کو رب عزت عطا کر رب عزت عطا کر استعمال رب نے عزت عطا کی میرا دوست آج تیری کوئی وقار تے ویلیو ہے اج تیری کوئی عزت ہے تو ہوں کریم نہ کرا جے تو خان صاحب پہ سڑی دی تو ہوں کریم نہ کرا میں ملک صاحب پہ سڑی دی تو ہوں کریم نہ کرا میں جے کرجام صاحب پہ سڑی دی تو ہوں کریم نہ کرا میں جو او عیب نہیں کھلے جے کر ایک عیب چا کھولے میں کو دس تیری عزت راسی ایک گناہ میرا ماں پیو دیکھے تے دیوے دیس نکالا لکھ گناہ میرا مالک دیکھے پردے پامن والا میرا کریم فرمیندے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ وے میرا بندہ میں تیری شارت قریبا تو جرہا عمل کریں دی میں دہدہ جائے ویلے کوئی برا عمل کرے دل ویتے خیال ضرور کری میرا رب جرہ ہر شے دے دے او دہدہ کھڑے جرا رزق دے دے او رب دہدا کھڑے کرم کتنی او کریم دا گناہ کریں دی نا فرمانی کریں دی تیرا رزق بند نسی کیتا تیرے عیب ظاہر نہیں کریں دا کہ دا کرم او کریم دا کدئی تا او کریم دے نال یاری اللہ فاروق لیاری صدر آج کہیں کو یاد کہیں کئی عمرہ ذوالفقار بھٹو کئی عمرہ کہیں کو یاد کہیں کیوں انہیں کو اللہ تعالیٰ عزت عطا نہیں کی تھی جے کو رب عزت عطا کی تھی اور دنیا تو رخصت تھی گن تا لوگ آج بھی چھوڑ دی جے کو رب عزت عطا کی تھی اللہ کریم فرمائے دے عزت نہیں عطا کرتا
وَتُعِزُّ مَن تَشَاءُ جے کو چاہاں میں عزت عطا کرا. صرف عزت اے نہیں کہ اللہ تعالیٰ جے کو عزت عطا کریں دے دنیا تے ہونے تے عزت ہے نا، اور دنیا تے ہونے تے عزت دار ہے جے عالم برزخ جو ہونے تے عزت دار ہے، عالم آخرت جو ہوشی تے عزت دار ہو. یہ کو رب عزت عزت دولت نال نہیں ملتی، جاگیر نال نہیں ملتی، رب عطا. اللہ کریم کیا فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، یہ وہ کتاب ہے جن دے وچ شک دا گمان بھی نہیں کر سکتے. گنجائشی اے پاک کتاب کت واسطے آئی ہے؟ پہلے اللہ کریم نے فرمایا یا ایوہ الذین آمنوا، اے ایمان والے. تے رب جائے ملے خطاب کرے دے علیندہ ایمان والے جائے میں خیال کریں دے ایمان والے نہ کریں دے. فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام. ایمان والے کو روزندہ جے کرا کسی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. اے ایمان والے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. خطاب ایمان والے نے نالے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا. خطاب کے نالے ایمان والے نالے. ایمان والے کو اللہ کریم فرمیندے ایمان والے ہو توڑے تے روزے فرض کیتے گئے جی میں جو تسا کنو پہلے انتے تے فرض کیتے گئے ہیں. کیوں فرض فرمایا تاکہ تسا متقی بڑھ منجو پرہیزگار. بلا متقی جنگلے بنوے سو بلا بھی مکمل کہنوے متقی جائے بڑھوے سو والوی مکمل کہنوے. اللہ کریم فرمیندے مکمل تاں سو جو کتاب نال یاری لے سو جری شک تو پاکے ایک کتاب آئی کے لے واسطے ہدل للمتقین. متقی جنگلے بن گئے سو بڑا تو کوئی ہدایت ملسی تے ملسی ہی کتاب ہی قرآن کرو ملسی ہدایت ہی قرآن نہ لیاری. اللہ اللہ ای قرآن دا شان ہوئے. فرمایا ایک حرف پڑی الف ایک حرف پڑی رب فرمیندے ایک حرف دے بدلے میں 700 نے کئی مہینے میں عطا کرا. باقی مہینے میں ڈاہنے کیا تے ای مہینے میں کیوں جو 70 گنا جو ہی مہینے دے وچ اللہ تعالیٰ ثواب عطا کریں دے. ایک فرض جو پڑھو تے 70 فرض دا ثواب انہیں 10 کو 7 نال ضرب دیو تے 700 بن. فرمایا ایک کتاب متقی واسطے ایمان والے واسطے ہدایت. صرف ہدایت نہیں ایک کتاب کو رب نازل کیتے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. وہ ایمان والے ہو ہی قرآن نال یاری لو ہر بیماری دی شفا ہے. یہ شفا بھی ہے تے رحمت بھی ہے.
قرآن نال جائیں ویلے قرآن نال یاری لگ سی زندگی دی سمجھ آوے سی زندگی گزارن دا ول آوے سی طریقہ آوے سی جائیں ویلے زندگی سونی گزرے سے رب فرمین دے میں استعطا کرے سا اللہ اللہ تعالی ہی پاک مہینے دے محبوب کریم دے صدقے پنجتن پاک دے صدقے جام طالب حسین دے پتر دی بخشش فرما میرا کریم ان دی زندگی دیا اگر کوئی غلطیاں کوتاہیاں ہیں تو اپنے محبوب کے صدقے معاف چاہا جام طالب حسین صبر کرن دے ہر لمحے دے پہلے نیک عطا کر کیوں وہ وقت یاد کر اللہ اکبر جس کے شوہر پہ خنجر چلایا گیا جس کے بیٹے کو خون میں نہلایا گیا جس کی بیٹی کو قیدی بنایا گیا جس کی بیٹی کو قیدی بنایا گیا اس خاتون جنت پہ لاکھوں سلام سبحان یام صاحب تو تے میں تا کہیں کڑی اچکر سے او کائنات دے مالک او کائنات دے شہزادے جنت دے مالک تے سردار اللہ کریم نے انہیں دا صبر آزمائے امتحان کے اے امتحان ہے زندگی دا جہدلے میرا رب دا بندہ امتحان دے صبر کرتے شکر ادا کریں دے میرا مالک کا تیرا شکر ہے جی میں تیری رضا ہے اوہ میری رضا ہے اللہ کریم فرمائے دو فرشتے میرے بندے کو دیکھو کیا بیٹھا دے مولا تیرا شکر بیٹھا ادا کریں دے تیری حمد بیٹھا کریں دے کیوں جس میں کیجرہ صدمانی تھی کہ جرا صدمانی تھی ولا بھی میں رب دا شکر بیٹھا ادا کر رب ناز کرے دے اپنے بندے وہ میرے بندے دا صبر دیکھو میں جرا صدمانی تھی میرا بندہ ولا ہی میرا شکر ادا بیٹھا کر میرا بندہ ولا بھی میرا شکر ادا بیٹھا کریں دے ہن میرا حق بن دے جو جرا صدمانی تھی نیمل بدل عطا کرا ہوں کو بھی بخش دے وہاں تے ان صبر کرن والے کو بھی یہ میرا ہی حق ہے اللہ تعالیٰ جام طالب حسین صبر جمیل اجر عظیم عطا کرے ان دے بچے کو جنت جالا مقام عطا کرے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه يا إله العالمين يا أرحم الراحمين اے مالک مولا سارے مجمع دی دعا کو اس نوجوان مرحوم دے حق دے اندر قبول تے منظور فرما اے اللہ دے قبر دے درجات بلند فرما حسنین کریمین دے قیامت تک نوجوان کو کچر نصیب فرما اے اللہ ورثہ لواحقین کو صبر جمیل تے اجر عظیم عطا فرما اے اللہ سارے کو مرن تو پہلے قبر و آخر دی تیاری نصیب فرما اے اللہ مرن تو پہلے کعبہ بیت اللہ گنبد خضرا دی حاضر سب کو نصیب فرما اے اللہ اہل محل اہل علاقے دی خیر ملک پاکستان دی خیر فرما اے اللہ ملک پاکستان کو اندرونی بحرونی خطرات کو محفوظ فرما سارے مل کے دعا کرو اے اللہ کشمیر فرما بالخصوص فلسطین والے مظلومہ دی مدد فرما اے اللہ فلسطین والے مظلومہ دی مدد فرما اے اللہ قبلہ والدی حفاظت فرما الہی کسی کو آسرا کسی بات کا مولا ہمیں آسرا ہے تیری ذات کا الہی تو آسا کنی مشکلات تو فیل محمد علیہ السلام وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ